بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ تہاڈے اپنے پنجابی چینل دے نال اک نویں غزل لے کے حاضر ہویاں۔ امید کرنا کہ تسی پسند کرو گے۔ چھوٹی بحر دی غزل کہ ایہہ وی بھکھیاں اکھاں رجھن، ایہہ وی بھکھیاں اکھاں رجھن، کدھرے جے گواچے لبھن۔ ایہہ وی بھکھیاں اکھاں رجھن، کدھرے جے گواچے لبھن۔ دنے ہنیری دھوڑ دھماوے، دنے ہنیری دھوڑ دھماوے، پچھلی راتی بدل گجن۔ دنے ہنیری دھوڑ دھماوے، پچھلی راتی بدل گجن۔ گھر جنہاں دے مٹی چوکھی، گھر جنہاں دے مٹی چوکھی، اوہناں دے وی کلے وگن۔ ایہہ وی بھکھیاں اکھاں رجھن، کدھرے جے گواچے لبھن۔ دنے ہنیری دھوڑ دھماوے، پچھلی راتی بدل گجن۔ جنہاں دے گھر مٹی چوکھی، اوہناں دے وی کلے وگن۔ جیہڑے دور اکھاں توں چوکھے، جیہڑے دور اکھاں توں چوکھے، اوہ ای چوکھے سوہنے لگن۔ جیہڑے دور اکھاں توں چوکھے، اوہ ای چوکھے سوہنے لگن۔ رکھ پھٹے نیں، توں نہیں آیا۔ رکھ پھٹے نیں، توں نہیں آیا، آ ہن لنگھ چلیا اے پھگن۔ رکھ پھٹے نیں، توں نہیں آیا، آ ہن لنگھ چلیا اے پھگن۔ ڈگ پئیاں نیں سمجھو کندھاں، ڈگ پئیاں نیں سمجھو کندھاں، سر جدوں کندھاں وچ وجھن۔ ڈگ پئیاں نیں سمجھو کندھاں، سر جدوں کندھاں وچ وجھن۔ عیداں تے شبراتاں اتے، عیداں تے شبراتاں اتے میتھوں پہلاں ہنجو پھبھن۔ عیداں تے شبراتاں اتے میتھوں پہلاں ہنجو پھبھن۔ اوکھے ویلے ای کوئی نہیں دسدا، اوکھے ویلے ای کوئی نہیں دسدا، اگے پچھے سارے سجن۔ اوکھے ویلے ای کوئی نہیں دسدا، اگے پچھے سارے سجن۔ جد غریب دا مال گواچا، جد غریب دا مال گواچا، چور تے کھوجی رل کے لبھن۔ جد غریب دا مال گواچا، چور تے کھوجی رل کے لبھن۔ بال غریب دے سوہنیا ربا، بال غریب دے سوہنیا ربا، ریڑھے نال کنا کو بھجن۔ بال غریب دے سوہنیا ربا، ریڑھے نال کنا کو بھجن۔ میں گدا عیباں دا بیلی، میں گدا عیباں دا بیلی، سائیں میرے عیباں نوں کجن۔ بال غریب دے سوہنیا ربا، ریڑھے نال کنا کو بھجن۔ تے اوکھے ویلے ای کوئی نہیں دسدا، اگے پچھے سارے سجن۔ گھر جنہاں دے مٹی چوکھی، اوہناں دے وی کلے وگن۔ ایہہ وی بھکھیاں اکھاں رجھن، کدھرے جے گواچے لبھن، کدھرے جے گواچے لبھن۔ امید کرنا کہ غزل تہانوں پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ تسی ساڈی حوصلہ افزائی کرو، پسند کریا کرو، جیویں دی وی ہوندی اے اوہنوں لائک کریا کرو۔ اسی کوشش کراں گے کہ تہاڈے ذوق دے مطابق تہانوں جیہڑا پنجابی تہاڈے تک پہنچائی جائے۔ تے ایہدے نال ای بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔